اک نوجوان اپنی ماں نوں کہن لگا، "اماں، میں تیرا حق ادا کرنا چاہنا، اماں، میں تیرا حق ادا کرنا چاہنا۔" ماں کہن لگی، "پتر، توں میرا حق ادا نہیں کر سکدا، حق ادا تے ماواں دا نبی نہیں کر سکے، نبی نہیں کر سکے، توں کیویں کریں گا؟" "اماں، میں تیرا حق ادا کرنا چاہنا۔" ماں نے آکھیا، "ٹھیک اے، اج فیر میرے پیراں چ سونا ای، میرے قدماں چ سونا ای، اج اپنے کمرے چ نہیں سونا۔" اوہ سارا مجمع رو پیا، میرا آنا قبول ہو گیا، میرا پڑھنا قبول ہو گیا۔ آکھیا، "میرے قدماں چ سونا ای۔" "اماں، ٹھیک اے۔" جدوں رات پے گئی تے پتر بڑا خوش کہ اج میں ماں دا حق ادا کر دینا۔ ماں دے قدماں چ لیٹ گیا۔ پتر، ایہنوں سادہ کر دے، ماں دے قدماں چ لیٹ گیا۔ جدوں قدماں چ لیٹ گیا نا، ادھی رات دا ویلا ہویا تے ماں نے اٹھایا، "او بچے، میں پانی پینا، پانی تے پلا دے۔" جدوں نیند دا اٹھیا نا تے تھوڑا غصہ آیا، پر فیر آکھیا، "میں تے ماں دا حق ادا کرنا،" تے پانی لین واسطے چلا گیا۔ پانی لے کے آیا، ماں نے دو گھٹ پانی پیتا تے باقی سارا پیالہ بستر اتے روڑھ دتا۔ "اماں، ایہہ کی کیتا ای؟" آکھیا، "میرا حق ادا نہیں او کرنا؟" "اماں، کرنا اے۔" فرمایا، "فیر گلے تے سونا پینا ای، فیر گلے تے سونا پینا ای۔" پتر نوں پتہ سی میں ماں دا حق ادا کرنا، گلے بستر تے سوں گیا۔ گھنٹہ اج گزریا تے اکھ لگی، ماں نے فیر اٹھایا، "او پتر، پانی تے پلا دے۔" اٹھیا، غصہ آیا پر آکھیا، "میں ماں دا حق ادا کرنا۔" گیا اندر، پانی دا پیالہ لیندا، ماں نے دو گھٹ پیتا تے جیہڑا بستر سکا ہی فیر اوہدے اتے روڑھ دتا۔ "اماں، کی کیتا ای؟ حق ادا نہیں او کرنا؟" "اماں، کرنا اے۔" فرمایا، "فیر گلے تے سونا پینا ای۔" پتر فیر سوں گیا۔ ادھی رات the time ہویا، 2 بجے، تے ماں نے فیر اٹھاتا، "وے بچے، پیاس لگی اے، پانی تے پلا دے۔" پتر اٹھیا غصے دے نال تے لیکن غصے نوں کنٹرول کیتا تے پیالہ پانی دا بھریا تے لیایا۔ تے ماں نے دو گھٹ پیتا تے ہن بستر اتے نہیں روڑھیا، ہن ماں دے اوہدے کپڑیاں اتے روڑھ دتا، پتر دے کپڑیاں اتے روڑھ دتا۔ ہن تے پتر نوں غصہ آ گیا، کہن لگا، "اماں، کی کیتا ای؟ اماں، میری بیوی ٹھیک کہندی سی کہ تیری ماں پاگل ہو گئی اے۔ اماں، مینوں اج پتہ لگا، توں تے واقعی پاگل ہو گئی ایں۔ اماں، تینوں پتہ ہی نہیں لگدا پیا، کدی بستر اتے پانی روڑھ دینی ایں، کدی میرے کپڑے اتے روڑھ دینی ایں۔" ماں نے چیخ ماری، آکھیا، "پترا، توں ماں دا حق ادا کرن آیا سیں؟ اوئے میں اک پیالہ روڑھیا تے رو پیا تے کہیا توں ماں پاگل ہو گئی اے۔ یاد کر، جدوں بچپن اتے دن دے وچ تن تن واری میرے اتے پیشاب کرنا سیں، تیری ماں نے تے تینوں پاگل نہیں سی آکھیا۔ یاد کر اوہ ویلا جدوں توں میرے پیٹ اندر سیں تے ڈاکٹر کہندا سی، بی بی ایہہ چیز کھائیں گی تے تیرے بچے نوں نقصان ہووے گا، بی بی ایہہ کھاویں گی تے تیرے بچے نوں نقصان ہووے گا۔ تے پترا، میں تیرے واسطے 10-10 دن کھانا نہیں کھادا۔ بیٹا، میں تے تینوں پاگل نہیں سی آکھیا، میں تے تینوں پاگل نہیں سی آکھیا۔ یاد کر توں اوہ ویلا جدوں چھوٹی عمرے ضد کرنا سیں، اماں میں ایہہ چیز لینی اے، میں ایہہ چیز لینی اے۔ تے یاد کر، میں اپنے کناں دیاں بالیاں وی ویچ دتیاں سن کہ میرے بچے دی خواہش پوری ہو جاوے۔ اج میں چار واری پانی منگیا تے ماں پاگل ہو گئی اے۔ آکھیا، یاد رکھیں، کوئی ماں دا حق ادا نہیں کر سکدا۔